یہ اس دیتا تے میری شہ جڑی اتنے میرے بھائیو بچوں تھی سارے جانتے جے یہ تین چیزاں لازم آ جائیں عرب شاعر نے بڑی پیاری میں اختصار نہ بیان کر رہا عید کا خطبہ چھوٹا ہی مگر جامع ہوگا افادتکم النعما منی ثلاثۃ یدی ولسانی والضمیر المحجبہ کسے تے ایک احسان کر دیو چھوٹا یا بڑا تین شیاں اس احسان دے بدلے تمہیں مل جاندی ہیں ایک وہی زبان مل جاندی ہے تہاڈیاں تعریفاں کروں گا کہ واہ جی واہ سبحان اللہ جی چودھری صاحب بڑی مہربانی زبان نہ تہاڈی مدح کروں گا ثنا کروں جے حلال دا ہوگا اور دوسرا وہ دل والضمیر المحجبہ اے چھپیا دل جڑا پیار پی جاتا وہ اس بندے نے یار میرے سے ایڈی بڑی مہربانی یہ روک نہیں سکتا ہوں اور اس پاروں ربی وزیر اعظم سے عباسیاں دا کہنے لگا خلیفے نو بے خلیفہ میرے پتر دے دل چ اپنی محبت پیدا کر خلیفے نے آخیا وزیر تو بڑا دانا سی 10 محبت پیدا کی کیا پیدا ہوندی یہ بچہ کرنا چاہتا کرے انہیں آخیا نا الانسان عبید الاحسان انسان احسان دا غلام ہے میرا مطلب ہے تسی ادنوں کچھ دیو مہربانیاں کرو آپ انہیں غلام بننے یہ دل چ محبت پیدا ہو جائے اس پاروں زبان دل اور مڑ کے ہاتھ پیر انسان دے سارے آزاد جڑے پھر وہ مطیع ہو جاندے ایڈی مہربانی ہے جی میں دے خلاف ہوں چلا افادتکم النعما منی ثلاثۃ آندا ایک احسان تو کیتا تے تین شیاں میرے کو لے لیاں یدی ولسانی والضمیر المحجبہ میرے ہاتھ پیر بھی ہن تیرے خلاف نہیں اٹھن گے یہ تے بڑی احسان فراموشی تے نمک حرامی ہوگی تو ایڈیاں مہربانیاں کراں تے میں تینوں ہی اکھاں وکھا دیاں اور میری زبان بھی تیریاں تعریفاں کروں گی میرا چھپیا دل بھی تیرے نال محبت کروں گا اے شکر ہے پھر دین تسی پڑھ دے جے میں آیت پڑھی ہے جڑی اللہ پاک نے فرمایا استاذنا ربکم تہاڈا رب اعلان کر چکا ڈنکے دی چوٹ انہیں کیا ربکم کیا اے ربکم تا سارا فلسفہ آ گیا جے تہاڈا پروردگار اسی ہن پالن والا کر دے کریے کی اردو زبان دا دامن بہت تنگ ہے اتنے کوئی لفظ ایسے نہیں جڑے گل نوں سمجھا سکن رب نہ میرا پالن والا تے نہ پروردگار کچھ بھی نہیں رب ایسا ہے کہ جدوں تو بندے دا تصور قائم ہویا کہ اینوں بناونا ماں دے شکم جی بات جی جب تک جلنا نے اگلی دنیا دی ہر کڑی یہ نال رہے رہا سہارا رہے تے جی خبر لیندا رہے رب انہوں آندے خبر گیر نگران ایک لمحہ بھی نالوں ہٹ جائے نا تو اسے ویل شیف نہ ہو جائے رب عربی زبان چو اس تو دا ترجمہ پالنے والا کی کریے کسے کڑی بھی انہیں اپنا ارادہ بدل لیا نہ بندے دا نام و نشان نہیں رہنا فرمایا واستاذنا ربکم کون گل کر رہا تہاڈا رب کر رہا تو سانس لے رہا تو دی مہربانی نال دی ہوا چ لے رہا تو ویکھ رہا وہ عنایت نال اکھاں دی روشنی نہ ویکھ رہا کنے انہیں انہیں پیدا کیتے تو سن رہا وہ سماعت ہے ورنہ بہرے بھی ترے پھر دے ربکم دھیان مار تیرا رب کہہ رہا جڑا ہر وقت تیری ضرورت پوری کر رہا رو دل بکسے دے کے در اتوار وجود بات بوداس تو خواہد بود جا دل اس رب نوں دے دے وہ پریم کر تو محبت کر جڑا ہر وقت ہر کڑی ہر لمحہ جن بھی تیرتے دور آنے وہ تیرے نال رہا تو نال رہنا اس خدا نوں اکھاں وکھاؤنا تو وہ تو بے نیاز ہونا تو احسان کرے کو ذرات دلوں چکے 100 باری اے معمولی ٹکا دتا نہ کسی نے جدوں بندہ سامنے آਉਂدا تو 100 باری سلام کردا ہوں تے جیسے احسان تیرے سر لکھاں اس تو ہے انکاری شرم کر دے ایڈی نہ شکریہ نہ فر تو آنا میرا ماں باپ جڑا اتنا بڑا میرے تے احسان ماں باپ انہوں بنایا تو آنا میں جانور کا دودھ پی رہا ہے بڑی رب کی مہربانی ہے انے سالی پیدا وہ جانور وہ پیدا کیتے سواریاں وہ دتیاں لباس تو پہن کے بیٹھا جہاں تیری شرم و حیا باقی اور تیرے گرمی سردی کا بچاؤ یہ کنس بندوبست کیتے تو اس خدا دا سامنے آنا وہ نافرمانی کرنا جدو انسانوں کے بارے تو جاننا بھی کسی احسان کیتا ہوئے 3 شیاں ہوندیاں جویں عرب شاعر نے کہا بالکل آٹومیٹک ہو جائیں دل محبت کرنا لگ پیندا زبان دی تعریف کرنا پیندی ہتھاں پیراں نال آدمی جنی کو دی سیوا کر سکدا کردا اللہ بھی یہی مطالبہ کردا کہ تیرا رب اعلان کردا ہے لائن شکرتم کہ اگر تسی شکر گزار رہو گے شکر سمجھو ایک لفظ چاہ گیا دین اپنی پہچان کرن ٹرے تے پہچان یہ ہوئی بھی ساڈے پلے اپنا کچھ بھی نہیں رب دی چیز تے وہ چو شکر نکلا جدوں سب کچھ دا دتا سانوں پھر وہ احسان مند ہونا چاہیے شکر گزار ہونا چاہیے تے شکر انہاں 3 شیاں دا نام جڑیاں 3 میں بیان کیتیاں نا زبان نال وہ تعریف کرنی دل نال وہ محبت کرنا اور اپنے جسم دے اعضاء نال دی اطاعت اور فرما برداری کرنی تو وہ دی مخالفت نہیں کرنی وہ ایڈا محسن اور ایڈا آقا دی وہ نافرمانی کری اس تو قرآن مجید اسی پڑھیے حدیث پاک پڑھیے امت دے علماء دا پڑھیے اگر دین نوں تسی ایک لفظ بیان کرنا چاہتے ہیں تو شکر کہہ دو ساریاں گلاں چھڈ دو شکر کہہ دیو کہ دین نہ شکر دا باقی یہ جو جم دیاں پھر نمازاں بھی جم پیندیاں قربانیاں بھی نکل آؤندیاں خیراتاں بھی نکل آؤندیاں جدوں انہیں من لیا بھی میرا کچھ بھی نہیں ہے صبر لگا انہیں ہر شے نہ پھر وہ شکر ادا کرنا وہ احسان مننا
ਤਾਰੀਫਾਂ ਜਿਹੜੀਆਂ ਇਹੋ ਜ਼ਿਕਰ ਬਣ ਗਿਆ, ਨਮਾਜ਼ ਬਣ ਗਈ, ਤਸਬੀਹਾਂ ਬਣ ਗਈਆਂ, ਜੱਪੀ ਜਾਂਦਾ ਫਿਰ ਹੈ। ਰਾਹ ਦਿਨ ਆਉਂਦੇ ਤੇ 5 ਦਿਨ ਤੇ ਫਿਰ ਉਹ ਲਲਕਾਰਦਾ ਗਲੀਆਂ ਬਦਰਾਂ 'ਚ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह वल्लाहु अकबर वल्लाह। हुकूमत तेरी या तेरे सिवा कोई इस जहान का मालिक नहीं, और तेरी तारीफ और तेरा शुक्र। ऐ गली गली महल्ले महल्ले तदे हजरत उमर रज़ी अल्लाह अन्हु फरमाया मिनाज लब्बे कहंदे लागले सुनते, फिर मक्के तक पहुँचती, सारे पहाड़ तकबीर ना लर्ज उठते हैं। तकबीर ही ना रही, मुसलमान अल्लाह अकबर कहने तो संग गया भाई नहीं गाने गा लो, तकबीर नहीं करी अल्लाह अकबर। तो अल्लाह पाक फरमाया तेरा रब ऐलान करदा कि अगर तुसी शुक्र गुजार रहोगे, जड़ियां नेमतां मैं दित्तियां ना उन्हां दा हक अदा करोगे, मेरा मनोगे एहसान, दिलों मुहब्बत करोगे, उन्होंने शैन उत्थे वरतोगे जिथे मैं दित्तियां। हजरत सईदा आयशा सिद्दीक़ा ने बड़ी प्यारी बात कही है, मैं शुक्र का कम अज कम दर्जा है, जे बहुता नहीं कर सकता तो वो दुश्मन की मर्जी के मुताबिक ना वर, देन वाला अल्लाह तो तू वो दुश्मन शैतान दे आखे ला के वरना, माल उत्थे खर्च करना, जवानी उत्थे लाना, देंदा रब आ, तू दुश्मन नूं खुश कर दे। अल्लाह तू ना नाराज कर, नेकी नहीं कर सकता, कम कम गुनाह के कमां ना वरत, खुदा नाल बिल्कुल इंतहा दर्जे की एहसान फरामोशी। यदि मिसाल यही समझो कि आदमी नेकी करता जाके आंदा लै सलीम पिस्टल लै ला, ए गन लै ला, कोई दुश्मन आऊगा वह मुकाबला करे, उन्हें नेकी की। सलीम उठता रात जाके वह बाल बच्चा मारा होंदा। तुसीं आप इंसाफ करो, तो ज़्यादा हरामदादा कोई हो सकता कि जिन्नी दित्ती सी गन उन्हें ही मार दिते कंजर ने। अल्लाह शैतान देवे ते अल्लाह का दीन बर्बाद करे, अल्लाह नूं नाराज करे कि जा तमाशा वेखदा रह, मैं जना शराब पीनी हो, मैं जना गाने सुनने, मैं नाच वेखने। अल्लाह कह माल मेरा ते खबीसा तू शैतान वैसे खुश कर रहा है, वो नचदा। तो फरमाया मूसा अलैहिस्सलाम ऐलान कर दे कि तुहाडा रब ऐलान कर चुका। रब से ध्यान करो जिहड़ा जदों तो तुसीं टुरे ते जदों तक जाना हर लम्हा तुहाडे नाल है, उहदे सहारे तो बगैर तुसीं एक कड़ी भी नहीं बच सकदे। लाइन शकरतुम, अगर तुसीं मेरी नेमतां दा शुक्र अदा करोगे, मनोगे ते मौला तू ही दित्तियां। और सुबह और शाम की दुआ जिहड़ी रसूल करीम अलैहिस्सलाम सिखाई, किवें उहदे च गुण दिता, मा असबह बी मिन नेमतन और बेहद मिन खल्किका फमिनका वहदक ला शरीका लक फलकल हम्द वलक शुक्र। सुबह तो मासबा को, शाम है तो मामसा को, अरबी का। ऐ अल्लाह सुबह और शाम मेरे कोल या मखलूक चो किसी के कोल भी जी कोई नेमत है या चीज है, फमिनका तेरी दिती है, किसी की अपनी, वहदक ला शरीका लक तू कले दिती है, किसी देवता किसी नबी वली का कोई हिस्सा नहीं, किसी ने एक लूम नहीं दिता, तू फलकल हम्द वलक शुक्र, तेरी हमद है तेरा शुक्र। तो ऐलान फरमाया रब ने, जे शुक्र करते रहोगे यानी उन्होंने नेमतां चजना वरतोगे, लाज़ीदन्नकुम। याद रख लो पूरे कुरान के अंदर इदा लाम ला के ते पिछे नून ला के शद वाला अल्लाह ने कोई वादा नहीं किया। अल्लाह की मर्जी है किसी को बख्शे उस दिन कोई सजा पा जाए, किस्मत लटकती है, मगर शुक्र ते ऐलान फरमाया कि अगर शुक्र करोगे, अरबी जुबान में लाज़ीदन्नक जरूर बेजरूर, जिन्ना कि जरूर कह सकता सी ना, मैं तुहानू वो नेमतां होर दूंगा। मैं क्यों खोनी है, हाँ मैं क्यों वापस लानी है, अगर तुम उन्होंने हक अदा करोगे, लाज़ीदन्नकुम जरूर बेजरूर मैं ज्यादा करूँगा, ज्यादा करूँगा। और इन्होंने इमाम हसन बसरी रहमतुल्लाह अलैह फरमाउंदा शुक्रो हाफिज़ों जालिम, शुक्र दो काम दिंदा तुहानू, एक जड़ियां नेमतां अगे हैगियां वो नहीं खुसम दिंदा, अल्लाह नहीं छीनदा, खाम खा क्यों छीनना, ये हक अदा कर रहा, सही वरत रहा, व जालिब और नवीं नेमतां खिंच के लिया, हाँ खिंची आउंदा मिकनातीसी तरह कि इनू होर दे। अल्लाह फरमाया शुक्र करेंगा मैं जरूर होर ज्यादा तो ज्यादा नेमत, वला इन कफरतुम, और अगर तुसी नाशुक्री की, इन अज़ाबी लशदीद, तो सुन लो मेरा अज़ाब बहुत सख्त अज़ाब है। जदों फिर सामने आना ना, मैं तुहानू उस जहन्नम सिटना जितों फिर तुहाडी कोई फरियाद भी नहीं सुननी, बिल्कुल कह देना बको इख्सऊ फीहा वला तुकल्लिमून, जाओ कुत्ते की तरह भौंक जाओ, मेरे नाल कोई गल ना करो, मैं नहीं सुनना चाहता। हरामियों छोटे छोटे के एहसान मनते रहे और मेरा एहसान ही तुसीं भुला। इस पर अल्लाह के रसूल अलैहिस्सलाम इबारत सैयदे मुरसलान मुरसल राजदाद फरमा ब शुक्र नेमतनात, अल्लाह का पैगंबर एक ही गल सिखाता, सारी तफसील डिटेल नमाज़ां कुर्बानियां आपे थोड़ी समझ है। शुक्र बीज की है, जदों इंसान के दिल जज्बा है शुक्र पैदा होता, मौला मेरे को गड्डियां तेरियां दित्तियां, किन्ने अजनां दी लत्तां भी है नहीं, मेरे को अगर सुनवाया तेरी इनायत है, वरना किन्ने अकलमंद तुरे फिरदे भुखे मरदे, नहीं काम उन्होंने चल। जदों अल्लाह का एहसान मन गया, उहदे नाल प्यार करन लग पिया, उहदा एहसान बयान करन लग पिया, उहदी मर्जी के मुताबिक वरतन लग पिया। फरमाया एक पासे अगलियां महफूज रहणगियां, दूजे पासे नवीं टुरियां होणगियां।
تے جے کرو گے ناشکری عذاب شدید ہوگا، بہت سخت عذاب ہوگا، پھر میں ناشکریاں نوں سزا بہت بڑی دوں گا۔ ان الانسان لظلوم کفار۔ اور اللہ تعالیٰ نے شکایت بھی یہ کی ہے کہ عام انسان جڑے، سارے نہیں، عام انسان جڑے ظلم بہت بڑے ظالم ہے کہ چھوٹیاں چھوٹیاں دا حق مندے ایتھے تہاڈا کوئی 10 روپیے مار لیں گے، مولوی صاحب کوئی دعا دسو میرے مل جان، یا لبدے پھردے کوئی دسو ممبر جڑا یار دا گل دبائے، اللہ اللہ میرا حق مار کے بہ گیا، بندیاں دا مار لیا آئی اور رونا ہے ظلم، تو سب تو بڑا ظالم ہے۔ اس تو شرک ان شرک ظلم رضیم، شرک نو کیا ظلم بھی کر لگو میرے نہ کرنا سی، میرا کھو کھا کے تو دنیا نو دیتا، درباراں والے دیندے تے او دیندے دیندا میں رہا، میں منہ ہی ویکھدا رہا، جانور جڑے سی درباراں تے جان لگ پے، میری قربانی دی بات ہے بکرے اوتھے جا رہا ہے اور انہوں دے گلاں تو گانیاں پائیاں تو انہوں ہار پرائے تے چرچا کردا جانا بھی حضرت صاحب دی مہربانی، اور میں کدھر گیا؟ اس تو اللہ نے صاف کہتا بھئی جداں دا خنزیر حرام نہ اداں دے میرے منن والے نہ جانور نوں خنزیر سمجھن، کہ اللہ تو غیراں دے مشہوریاں کر دے تے رب دے نام دا دین تے تبرک سمجھن، اے اج ہونا نا اللہ دے نام دا بکرا وہ ہے جڑا روز اسی کھانے ہیں، مگر اج یہ تبرک ہے، اج یہ کھانا بھی ثواب ہے، یہ کرنا بھی ثواب ہے۔ اور اس تو کئی بھکھے بیٹھے اجے بھی گھر دی قربانی نہیں یار پکی وہ کھانا، واقعی رسول اللہ دی سنت سی، حضور پاک اداں ہی کرتے سی اپنی قربانی تو کھاندی، اج اس نیاز تو بڑی کوئی نیاز نہیں، رب دے نام تے جانور چلا گیا، اگے پیچھے صرف مباح ہے، چھٹی ہے سانوں بھی کھا لو، ثواب کوئی نہیں ملتا۔ اج اسی یہ بازاراں پھیرے کئیاں نے انہاں تے رنگ لائے، بہت چنگی گل ماڑی نہیں گل، آخر جڑے حجی دے جانور جاندے سی انہاں دے گلاں پٹے پیندے سی، انہاں تے نشان لائے جاندے، مطلب ہے کہ اعلان ہوے لوگاں سارے اشار ہر پاسے دعائی مچے اور رب دے جانور پھر دے، ایک قربانی دے جانور پھر دے، شاعر اللہ دنیا نوں پتہ لگے کوئی اللہ بھی ہے یار جنوں دنیا مندی، اس تو جانور بابرکت جانور ول بدنا جالنا لکم من شاعر اللہ، اللہ آندا جڑے میرے نام دے اونٹ پھر دے، اے اونٹ نہ انہاں نوں ہن کیوں، یہ میریاں نشانیاں تریاں پھر تانوں پتہ دیندیاں بھی اللہ موجود ہے، اے امت انہاں من دی، تو فرمایا شکر کرو گے بہت دوں گا، تے نہ شکری کرو گے عذاب علیم بھی آؤ، بہت بڑا سخت عذاب آؤ گا۔ تے اللہ پاک نے بھی فرمایا میرا تو کوئی نہیں سمجھدا، کوئی آکھے اللہ نو کی فائدہ یار شکر دا، کیا مت ماری تہاڈی، جے طبیب تینوں آندا پرہیز کر یا دوائی کھا لا تیرا فائدہ، تو الٹا کہ نہیں حکیم صاحب نو کی فائدہ میں نہیں کھانی، اور ٹھڈ تے تیرا ہی درد ہونی، حکیم دا کی بیٹھدا پھر، انہیں تیرے بھلے دی گل دسی، تو الٹا جھگڑا پا کے بہ گیا بھی حکیم نو کی تکلیف ہے مینوں ہدایت کر، اور تکلیف انہوں نہیں تینوں بچاؤنا چاہوں۔ وقال موسیٰ علیہ السلام نے فرمایا تکفروا انتم ومن فی الارض جمیعا، جے تسی سارے بنی اسرائیل اور جنہیں بھی زمین چ لوگ ہیں سارے خدا دے ناشکرے ہو جاؤ، کہن کوئی اللہ نہیں، ہاں فإن اللہ لغنی حمید، تو سن لو اللہ نے انہاں عبادتاں دی انہاں شکرانیاں دی کوئی ضرورت نہیں، وہ تو غنی ہے، وہ دی حکومت اپنے زور نہ قائم ہے، تواڈے منیا وہ دی حکومت رہنی ہے بھی تختہ الٹا دی صدر صاحب روانہ ہو جائے، ایسی کوئی گل نہیں، سارا جہان بھی کافر ہو جائے۔ اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام نے کروڑاں درود و سلام پاک پیغمبر نے فرمایا، اور سارے جن اور انسان پہلے پچھلے بڑے تو بڑے مفتی ورگے ہی بن جانا، سارے کوئی بھی مجرم نہ رہے، کہ اللہ دی بادشاہی مچھر دے پر برابر وعدہ نہیں ہوتا، اور یہ سارے تو سارے بڑے فاجر بن جانا، اللہ دی حکومت مچھر دے پر برابر کمی نہیں آؤں، وہ تو حکم نہ چل رہے، چاہے ہونے سارے پھوک مار کے اڑا دے، وہ تہاڈیاں تعریفاں سناواں دا کوئی محتاج ہے نہ، ساڈا اپنا پلا، وَمَن يَشْكُرْ فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ، جڑا شکر کرو وہ اپنا پلا، کہ وہ نعمت بھی رہے گی، اور بھی آؤں گی، اللہ خوش ہوگا، انعام ہوں گے۔